اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان قال النبی صلی اللہ علیہ وسلم اذا دخل شہر رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین جیڑا تھک کے راہ وچ بہ جاوے جیڑا تھک کے راہ وچ بہ جاوے اونوں دیر نہ ہووے تے کی ہووے جیڑا گزریاں گلاں اُتے اڑ جاوے پھر او زیر نہ ہووے تے کی ہووے جیڑا نال دکھاں کھہ جاوے او دلیر نہ ہووے تے کی ہووے او جیدی کنڈ تے باپ دا ہاتھ ہووے او شیر نہ ہووے تے کی ہووے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو اس پرفتن دور اندر اپنے کار بلایا ہے اللہ سب دا اونا اپنے دربار اندر قبول فرمائے حضرات رمضان المبارک دے مہینے دی آمد ہے ہو سکتا ہے اگلا خطبہ جمعہ رمضان دا پہلا روزہ ہوئے تے خطبہ جمعہ ہوئے رمضان دا جو مہینہ اور روزہ 6 ہجری دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام اور روزے دا حکم دیتا ہے جڑے یہودی سننا وہ 10 محرم دا روزہ رکھیا کر دے سن یوم عاشورہ دا روزہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینا دنال مخاطب ہو کے نبی علیہ السلام نے فرمایا
جڑا 10 محرم یوم عاشورہ دا روزہ تسی کیوں رکھ دیو؟ انہاں یہودیاں نے کیا اس دن حضرت موسیٰ پیغمبر نو فرعون دے کولو نجات ہوئی ہے، اسی اس وجہ تو روزہ رکھنے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پھر 6 ہجری نو جدو روزے دا حکم آیا، نبی علیہ السلام نے جڑا یوم عاشورہ دا روزہ سی انہوں نفلی قرار دیتا، تو جڑا نبی پاک نو روزے دا حکم ہویا نبی علیہ السلام نے اللہ تعالیٰ نے وہ ساڈے تے فرض کر دیتے۔ 9ویں مہینے اندر 9ویں مہینے دے اینڈ تے اللہ پاک نے اے رمضان المبارک دا مہینہ مسلمان دیاں زندگیاں دے اندر ہوندا ہے۔ جی میں 9ویں مہینے دے اینڈ تے ماں نو اولاد دی خوشی ہوندی ہے، بیٹے دی پیدائش دا موقع ہوندا ہے، اسی طرح 9ویں مہینے دے اینڈ تے مومن مسلمان واسطے خوشی دا دن اور خوشی دا مہینہ رمضان ہوندا ہے۔ رمضان المبارک دا مہینہ خوشی انہوں ہوندی ہے جیڑا مومن بندہ صحیح معنی دے اندر ساڑھے اسلاف جو بڑے سن اللہ دے ولی اولیاء الرحمن انہاں دے بارے میں اکثریت کتابہ دے اندر پڑھیا ہے، او رمضان المبارک دے مہینے نو جدو گزار دے سن روزے رکھ کے پھر 6 مہینے تک او دعاواں کر دے سن اللہ ساڑھیاں عبادتاں قبول کر لے، تے جڑے اگلے 3-4 مہینے رہ جاندے سن او دوسری دعا کر دے سن اللہ ساڑھی زندگی اندر پھر رمضان آ رہا ہے، رمضان تو پہلا سانو موت نہ آئے۔ روزے رکھ کے قبولیت دیاں دعاواں تے پھر رمضان دا انتظار۔ حضرات ساڑھے بڑے پھر اللہ پاک نے مومنہ واسطے اے مغفرت دا مہینہ ہے، جس بندے نے اپنے آپنو اس مہینے دے اندر بھی چینج نہیں کرنا اس بندے دی زندگی دا فائدہ کوئی نہیں۔ جی میں 10 مہینے اللہ دیاں نافرمانیاں اندر گزارے، اگر اے بھی مہینہ اسی طرح گزر گیا پھر رمضان المبارک دا کسی نے فائدہ نہ اٹھایا۔ او سیانے آندے نے پھل ویلے دا اچھا لگدا ہے جدو او دا موسم ہوئے استعمال کریے او دا فائدہ ہوندہ ہے، اسی طرح اے رمضان المبارک دا مہینہ اے موسم نیکیاں دا موسم آ رہا ہے، جڑا بندہ فائدہ اٹھائے گا وہ کامیاب ہو جائے گا، جڑا فائدہ نہ اٹھائے گا پچھتائے گا۔ اللہ تعالیٰ دا قرآن پاک دے اندر اس بات دا ذکر کرنا اے مومنہ واسطے بہت بڑی نشانی ہے۔ توجہ کرنا ذرا قرآن پاک بل غور کرنا، اللہ تعالیٰ نے اس مقام تے رمضان المبارک دیاں خصوصیات نو بیان فرمایا ہے۔ توجہ، اللہ دا قرآن اس بات دا ذکر کر رہے ہے، عزیزان من آمریا مسلمان میرا رب دی پیغمبر آمینہ دے لال ساری کائنات دی سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا تے آکھیا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا رمضان دا مہینہ اتنا بابرکت اتنا اعلیٰ مہینہ ہے، اتنا عظمت والا اتنی شانہ والا، اور پہلی تعریف اللہ نے کر دیا آکھیا بھی فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اس مہینے دے اندر اساں قرآن نو نازل فرمایا، اور جس مہینے اندر قرآن آیا او مہینہ آلائے، اور لوگو مہینہ رمضان المبارک دا، اور جتنیاں کتابہ آیاں نے اس مہینے دے اندر ہی آیاں نے، اور رمضان المبارک دا ایسا مہینہ میں میرے پاک پیغمبر آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے
جڑا بندہ اس مہینے دے اندر اپنی زندگی دے ممور نہیں بدلدا اللہ دیاں نافرمانیاں کردا وے اے رمضان واپس جا کے قدر کرن والیاں دا بھی ذکر اللہ دے ہاں کردہ تے بے قدری کرن والیاں دا ذکر بھی اللہ دے ہاں کیتا جاندا او لوگو رمضان المبارک دے مہینے دی آمد اور محبت نال سنیا جدرا اے مومن رمضان کا ماہ مبارک آ گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا مٹ گئی تاریکیاں اور نور چھا گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا مٹ گئی تاریکیاں اور نور چھا گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا خبردار آسیو ہوشیار ہو جاؤ اے گناہگارو خبردار آسیو ہوشیار ہو جاؤ روزدار مومنوں تیار ہو جاؤ خبردار آسیو ہوشیار ہو جاؤ روزدار مومنوں تیار ہو جاؤ یہ نیکیوں کا موسم بہار آ گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا مومنانو خوشی ہے تے جڑے روزہ نجنا رکھنا نہیں اونانو غمی ہے رمضان المبارک دا توجہ کرنا درا عزیزان من میرے مسلمان میرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا قرآن سنیا جی خالق فرمان دینے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا رمضان دا مہینہ ہوئے جس مہینے دے اندر اس مہینے دے اندر قرآن نازل فرمایا وے اگلی بات سنیا جی فرمایا ھدی للناس وبینات من الھدی والفرقان فرمایا سا اس رمضانوں تے اس قرآنوں مومن واسطے ہدایت دا ذریعہ بنایا وے فرقان سا فرق کر دیتا وے میرے ابیرا عام دنام دے اندر تے رمضان دے مہینے دے اندر اور رمضان میں آلائے تے رب دا قرآن بھی آلائے فرمایا فمن شاہد منکم الشہر فلیصم فرمایا اس مہینے دے اندر اے گناہگارو تسامی روزے رکھنے نے فرمایا اس مہینے دے اندر عام بندے نو بھی حکم روزے رکھنا اللہ نو بھی حکم روزے رکھنا ادنے نو بھی حکم روزے رکھنا اے دنیا دے اندر جیڑا بھی مومن بندہ رب دا حکم روزہ رکھنا میں میرے آقا علیہ السلام دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا میرے آقا فرماندے نے ہر بندے نو حکم جڑا مومن تے جنہ نو حکم نہیں قرآن کہہ رہے آوے فرمایا ومن کان مریضا او علی سفر فعدت من ایام الاخر فرمایا جڑا
بندہ مرید فرمایا او روزے چھڑے تے جڑا سفر دے اندر اے مرید نو اجازت تے روزہ چھڑنا کوئی نہیں اور جدو روزہ چھڑنا تے بعد دے اندر اینا دی گنتی پوری کرنی ہے کیونکہ اے رمضان دا مہینہ ہر بندے تے روزے فرض نے اور جڑا سفر دے اندر چھوٹ جاوے تے جڑا بیماری دی حال پہلے دعا کرو اللہ سانو رمضان دے سارے روزے رکھن دی توفیق عطا فرمائے حضرات توجہ کرنا ذرا ایک بندہ ہوندہ ہے بیمار روزے چھڑ دے وے اللہ دا حکم ہے ایک بندہ ہوندہ ہے بو مار ایک ہوندہ ہے بے مار ایک ہوندہ ہے بو مار جڑا بو مار بندہ ہے انہوں پریشانیاں لگ گئیاں نے رمضان دے مہینے دیاں اے ہجے دا رمضان دے مہینے دا چاند نہیں نظر آیا ہجے مہینہ آیا نہیں تے اے دا جڑا نا اے دی طبیعت خراب ہونی شروع ہو گئی ہے فرمایا جڑا بندہ مرید ہے او روزہ چھڑے تے بعد اندر رکھے تے جڑا سفر اندر او سفر ہون کوئی نہیں میرے پیغمبر دے صحابہ تے گھوڑیاں تے اونٹاں تے سفر کریا کر دے جن اور عرب دی گرمی بہت زیادہ ساڑیاں گڑیاں اندر اسی لگاوی اور سانو چاہیدہ رمضان دا اور مہینے دے ایک دن دی قدر کیتی جاوی ایک دن دی نال محبت کیتی جاوی میری امیرہ توجہ کرنا دارا میرے پاک پیغمبر جناب محمد ساری درہ مل کے بولو مجلس بابرکت ہو جاوے آمین عبداللال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے تین بندیاں واسطے آمین عبداللال نے بددعا کی دینا آقا فرمان دینے اللہ دے نبی فرمان دینے تین بندیاں دا ناک خاک علود ہو جاوے اے صحیح لفظاں دے اندر دا ترجمہ ہے اے تین بندے بڑے ظالم نے تین بندے بڑے وڈے لعنتی نے میری ابیرہ پہلا بندہ پتہ کیڑا جی فرمایا آقا فرمان دینے جس بندے دے سامنے میرا نام لیا جاوے جڑا درود پڑھن اندر کنجوسی کر داوے فرمایا او بندہ بیمانے او بندہ بخیل تے بندہ کنجوسی اے مسلمانوں جتھے بھی نبی پاک دا نام آ جاوے تے ادب نال محبت نال درود پڑھیا کرنا ذرا محبت نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم او جو نام نبی دا سن کر نئی درود پچام دے اے ملک نورانی حق اونا دے اے بدعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں اے جنت ہویا حرام بخیلا تے کیوں کر تو جنت جاویں اے جتھے نبی پاک دا نام آوے تے لہلہا جایا کر آقا فرمان دینے دوسرا بندہ فرمایا جس بندے دی زندگی اندر ماں باپ زندہ ہومن خدمت نہیں کردہ اپنے والدین نال محبت نہیں کردہ اپنے ماں باپ دے نال حسن سلوک نہیں کردہ آقا فرمان دینے او بندہ بخیل او بندہ لعنتی تے بیمان شخص دے اے باپ سرام دے تاج نے ہندے تے ماں مرے کر ویلا شالا نہ مرن ویر کسے دے تے اجڑ جاندہ جے میلا تے پائی پائیاں دے دردی ہندے تے پائی پائیاں دیاں باواں تے باپ سرام دے تاج نے ہوندے تے ماما ٹھنڈیاں چھاواں تے باپ سرام دے تاج نے ہوندے تے ماما ٹھنڈیاں
ٹھنڈیاں چھاواں تے ماں مرے کر ویلا ہووے تے ویر مرن کھنڈ کھالی اے باپ بعد محمد بخشا تے کون کرے رکھوالی اے باپ مرن محمد بخشا تے کون کرے رکھوالی تے سیاں نال میں کھیڈن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں اے ماں ہوندی تے ہور چراندی تے باپ دے کولوں سنگاں اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ قدر کرم دی توفیق عطا فرمائے کبو آمین عزیزان من آمیرے مسلمان میرا آمین دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے میری پاک پیغمبر والزہاد چہرے والے آقا نے فرمایا واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے آمین دلال فرمان دینے پہلا بندہ جڑا درود نہیں پڑھدا دوسرا بندہ جڑا ماں باپ دا ادب نہیں کردا تیسرا بندہ ہووے جڑا رمضان دے مہینے نو پا لیندا وے اور رمضان دے روزے نہیں رکھدا اس مہینے دیاں بے قدریاں کردا وے اور رمضان دا مہینہ آیا تے رب دیاں نافرمانیاں نہیں چھڑدا آمین دے لال فرمان دے نے صحیح مسلم دی روایت آقا فرمان دے نے اس بندے دا بھاگ ناک خاک اولود ہو جاوے او بے ایمان بندہ تے اپنی جان تے ظلم کر داوے اے تین بندیاں تے لعنت جے نبی پاک دی میری ابیرہ توجہ کرنا درہ دوسرا مقام سنیا جے آقا فرمان دینے اللہ تعالیٰ نے قرآن پاک نو تے رمضان نو مومن واسطے ہدایت دا ذریعہ بنایا وے میری ابیرہ توجہ کرنا درہ رمضان دا مہینہ آ رہا وے تے کئی بدبخت ایسے نے جنہاں نے اپنے ہوٹلاں تے تمبو لا لینے نے تے تمبو لا کے انہاں نے ہوٹل بھی بند کرنا مناسب ہی نہیں سمجھ دے آندھے نے ساڑھی دکانداری ہے میری ابیرہ میں وکھیا ایک جگہ تے نا ایتے مسلمان نام دا حالی میں ایک جگہ تے وکھیا وے مسلمان تے جڑے سکھنے نا آپس دے اندر کاروبار پہ کر دینے نا میرے ابیرہ تے جڑے مسلمان نے نا رمضان دا مہینہ آیا وے تے اے جڑے سکھنے نا اے کھانا کھان واسطے جام دے سن روزے کوئی نے روزیاں تو پہلا اینا کھانا کٹھیاں بے کے میرے ابیرہ ایک دن ایسا آیا وے رمضان دا مہینہ آگیا جڑا چاند دنہ تو بعد آن والا وے نا تے مسلمان نے پوچھے آوے انہاں کیا تُسا آج کھانا نہیں کھادا تے او جڑے سکھ نے غیر مسلم جڑے نے آمدے نے اسا کھانا کھا لیا لیکن توانو پتہ نہیں لگن دیتا تو آٹے تے رمضان دا مہینہ آیا ہویا وے اوہ غیر حیاء کر دینے لیکن ساڑا مسلمان جڑا وے ایتے نام دا مسلمان نبی پاک دا کلمہ میں پڑھ دا وے تے رمضان دے مہینے دی قدر بھی نہیں کردہ نبی پاک دا کلمہ میں پڑھ داوے تے ہوٹلان تے کاروبار بھی کردہ وے تناتا تمبولا کے لوگانو روزے اندر بھی کھانا کھلان داوے خیر مسلم حیاء کر اس رمضان دے مہینے دی لیکن مسلمان حیاء نہ کرے رمضان دا میرے ابیرہ اے مہینہ بڑیاں عظمت مالا اے مہینہ بڑیاں شانہ مالا
والا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک دن میں ستا ابن حبام دی روایت صحیح روایت آقا فرماندے نے ایک دن ایسا آیا میں لیٹیا ہویا ماں تے دو فرشتے میرے قریب آ جاندے نے دو فرشتے آئے نے تے آ کے انہاں مینوں اٹھایا تے لے کے چل پیندے نے تے مینوں آندے نے سونیا اے جڑا پہاڑ اس پہاڑ دے اوپر چڑھ جاؤ پہاڑ دے اوپر آنا آقا فرماندے نے میرے جسم اندر اینی جان نہیں میں اینی طاقت نہیں رکھدا پہاڑ بڑا اونچا وے نا انہاں نے آکھیا سونیا آؤ اللہ دا حکم ہے آقا فرماندے نے جو میں پہاڑ دے اوپر چڑھدا جا رہا ہاں تے میں پہاڑ دی دوسری سائیڈ وال ویکھیا وے ایسے بدبخت نے جنہاں دے ہونٹ کٹے ہوئے نے تے خون چل رہا وے انہاں دے منہ دے اندروں خون پیا نکلدا وے آقا فرماندے نے اے کون بد نصیب نے جنہاں دے ہونٹاں نو کٹ دتا گیا اے جڑے خون نال لت پت ہوئے نے اے ظالم تڑف دینے تے روندے نے فرمایا اللہ دے نبی جی اے او ظالم لوگ نے جڑے روزہ جلدی افطار کر لیندے سن روزے رکھ دے سن لیکن دوپہر دے ویلے افطار کر لیندے سن اے او بدبخت نے جڑے بانے دے نال کھان پین والیاں چیزاں استعمال کر دے سن آج اللہ پاک نے انہاں ظالمانوں اس عذاب دے اندر مبتلا کر دیتا وے اے مسلمانوں رمضان دا مہینہ جیڑا روزے رکھ کے توڑ داوے انہوں اتنا سزا اتنا دردناک عذاب ہو رہا وے اے کئی بدبخت ایسے نے جنہاں رمضان دا پتہ ہی نہیں مہینہ آ جاندا وے اور ساری رات اللہ دیاں نافرمانیاں اے نوجوانوں رمضان آ رہا جے تساں انجی رہنا میں انجی رب دیاں نافرمانیاں کر دیاں رہنا میں انجی اللہ دیاں بغاوتاں کر دیاں رہنا میں انجی رمضان دا مہینہ گزار دینا میں میری ابیرہ پھر رمضان دی خوشی دا فائدہ کوئی نہیں رمضان دے آن دا فائدہ کوئی نہیں آج بدل اپنا آپ بدل لے چھڑ دے ایسے یار جڑے تینوں برائی والے پاسے لاندے نے چھڑ دے ایسے یار جڑے تینوں اللہ تو ہٹان دے نے چھڑ دے ایسے یار جڑے تینوں مسجد اندر آن نہیں دین دے چھڑ دے ایسے یار جڑے تینوں رمضان دے روزے نہیں رکھن دین دے یار آج رحم دے کل دعوت کھاوانگے آج روزہ رحم دے کل رکھ لوانگے کل کر دیاں کر دیاں رمضان دا مہینہ جے ہتھوں لنگ گیا اے بخشش دا مہینہ جے ہتھوں رنگ گیا اے مومنہ واسطے کوئی سہارا ہوندا جے رمضان دا مہینہ اس مہینے دے اندر اپنیاں غلطیاں رب دے سامنے رکھ دیا کر اس مہینے دے اندر آکھیا کر اللہ زندگیاں دے اندر برائیاں بڑیاں ہو گئیاں نے اللہ زندگی اندر بڑے گناہ ہو گئے نے اے مسلمانوں کیڑا دن ایسا جے اے مسجد دے سپیکرام دے اندر اعلان نہیں ہوندا اے فلان دا بیٹا فلان دنیا تو چلا گیا وے پتہ نہیں کتھے زندگی دے سا ختم ہو جانے نے پتہ نہیں کتھے زندگی مک جانی ہے پتہ نہیں کتھے سفر تو کر جانا میں نصیب ہونا کہ نہیں ہونا اے کیوں غفلت دے اندر اپنی زندگی دے اپنی چادر نو داغدار ہو دے رہا میں اے کیوں زندگی اندر غفلت دے اندر اپنی زندگی نو بسر کر رہا میں میرے ابیرہ میں تے کمانگا رمضان آ رہا میں رمضان دے روزے بھی رکھنے نے تے رمضان اندر قرآن بھی پڑھنا میں رمضان دا مہینہ آج احد کرے آجے آج جمعے دے اندر اللہ نال وعدہ کرے آجے اللہ رمضان دا مہینہ آ رہا وے اسی پورے مہینے دے اندر زیادہ نہیں ایک دفعہ پورا قرآن ہی ختم کرانگے انشاءاللہ الرحمن کبو ذرا انشاءاللہ طریقہ تو انہوں میں دس دینا
رمضان دا مہینہ تے 5 نمازاں مومناں تے اللہ تعالیٰ نے فرض کیتیاں نے نا، اور نماز جدوں اذان ہو جاوے تے جدوں جماعت دے اندر وقت ہووے اے مسجد اندر آیا کر، چھڑ دیا کر کاروبار، اے چھڑ دیا کر اپنا بزنس، اپنیاں دکاناں نو چھڑ دیا کر، جڑا جماعت دے دوران وقت ہوندا وے اذان تو جماعت تک جڑا وقت ہے، اس وقت اندر 4 ورکے تو قرآن دے پڑھ لیا کر، اے 4 ورکے پڑھیا کر، جدوں 30 روزہ آ جائے گا تیرا قرآن ختم ہو جائے گا، اے 550 یا 600 ورکائے قرآن دا میرے ابیرہ اے رمضان دا مہینہ میں ادھے اندر اللہ تعالیٰ نے بڑیاں رحمتاں تے برکتاں رکھیاں جے، اے مومنہ واسطے اے رحمت تے برکت دا مہینہ جے، اے شانہ والا مہینہ جے، مومنہ واسطے اس واسطے میں کہنا ماں، اے ہو سی محشر دا میدانے، ہو سی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچھی شان والے، ہو سی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچھی شان والے، قرآن والے سامنے کھڑے ہوئے نے، اے سارے سامنے کھڑے نے جنہاں نے رمضان اندر قرآن دیاں تلاوتاں کی دیاں نے، جنہاں رمضان اندر اپنی زندگی نو بدل لیا وے، جنہاں رمضان اندر اپنے معمول چینج کر لینے، جنہاں رمضان اندر اللہ پاک دے قرآن نال پیار پا لیا، جنہاں رمضان اندر رمضان دیاں قدراں کر لیاں نے، جنہاں رمضان دا حق بھی ادا کیتا وے، اور جنہاں رب دے قرآن دیاں تلاوتاں کیتیاں نے، اے مسلمانوں اے وقت آن والا رمضان دا مہینہ پورا مہینہ فیس بک بند کر دے، اینا تیرے اکاؤنٹاں نے کم نہیں آنا، اینا تیرے گوگل دے اکاؤنٹاں نے، اینا تیرے فیس بک دے اکاؤنٹاں نے کم نہیں آنا، اینا ٹویٹر تے ٹک ٹاک نے کم نہیں آنا، ایک بک انگریز بنائیے دوجی بک دا نام قرآن، ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک دے وچ مقصد انسانی، اے فیس بک نہیں یارو اوتھے کم آنا جتھے کم آنا قرآن، اوتھے قرآن کم آنا، حضرات توجہ اس واسطے میں محبت نال کہنا، اے ہو سی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچھی شان والے، اے نظر آسن وچ خزینے، اے نظر آسن وچ خزینے، کئی چمک دے ہو سن سینے، ایمان والے اچھی شان والے، ایمان والے اچھی شان والے، نظر آسن وچ خزینے، کئی چمک دے ہو سن سینے، ایمان والے قرآن والے، ایمان والے قرآن والے۔ حضرت امیر ابراہیم امیر سیال کوٹی دعا کرو اللہ جتھے مرد مجاہد لیٹیا اللہ دی قبر نو جنت دا باغ بنائے، کہو آمین۔ رمضان دا مہینہ جدو آ رہا ہے، ایک ہفتہ باقی ہے، اگلا جمعہ ہو سکتا ہے رمضان دا پہلا روزہ ہوئے تے جمعہ ہوئے، توجہ کرنا دارا عزیزان من، میرے مسلمان میرا
اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا اور جدو رمضان دا مہینہ آن والا وے اس مہینے دے اندر جنہاں نے رب دا قرآن حفظ کیتا وے اور جنہاں قرآن پڑھیا وے انہاں مصلیاں تے کھڑیاں ہو جانا وے او لوگو اے عزت مقام جیڑا وے اے قرآن پڑھن دے نال ملدا وے اور جدو قرآن پڑھیا جائے گا رمضان دے مہینے دے اندر میرے ابیرہ کئی ماں باپ ایسے نے اور جنہاں دیاں خواہشاں ہوندیاں نے کہ ساڑی اولاد قرآن سناوے تے اسی پیچھے کھڑے ہو کے قرآن سنیے اللہ اس مجلس اندر جننے آئے نے انہاں سارے انو اولاداں دین والے آؤ اللہ انہاں دے بچیانو قرآن دا قاری تے حافظ بنا دے میرے ابیرہ رمضان دے مہینے دے متعلق میں نے ایک گل یاد آئی توجہ کرنا ذرا حضرت ابراہیم میر سیال کوٹی او مرد مجاہد اللہ او دی قبر نو حد نگاہ تک وسیع فرماوے میرے ابیرہ اینا دی والدہ نے آواز دیتیے تے اوپر بیٹھے ہوئے نے مسجد اوپر بیٹھیاں نے تے آواز دے کے آندیاں نے میرے بیٹے اے کدھر مصروف ہیں آج کل تے فرماندے نے اماں جی ایک رمضان دا مہینہ آ رہے آوے تے میں ایک حافظ قرآن دی تلاش اندر میں کوئی بندہ پیالہ بناواں جیڑا ساڑی مسجد دے اندر رب دا قرآن سناوے میرے ابیرہ تے ماں دی خواہش سنیا دے تے اماں دیاں اکھیاں برسیاں نے آکھیا میرے بیٹے پتہ نہیں ہن زندگی کنی رہ گئی ہے اے رمضان اندر میرا دل کر رہا وے مسلے تے میرا پتر کھلو کے قرآن سناوے تے ماں پیچھے کھڑی ہو کے قرآن سنے اے عظمت ہمالے او لوگ نے جنہاں دیاں اولادانو اللہ اونا ماں باپ دی زندگی دے اندر ممبر و محراب دا وارث بنا دیندہ وے میرے ابیرہ توجہ کرنا دارا اے نانے گل سنیے نا تے ہم دینے اماں جی اماں جی اماں جی اور جدو ماما ہاتھ چک دیاں نے اللہ خالی نہیں موڑ دا اور جدو ماما دعاواں کر دیاں نے اللہ سفید والام دی حیاء کر لیندہ دے اور جدو ماما ہاتھ چک دیاں نے اللہ دعا رد نہیں جے کر دا آکھیا اماں جی تواڈی خواہش ہے نا تو سی ہاتھ چک کے دعا کرو نا تے میں اللہ دا قرآن یاد کرنا شروع کر دیتا وے میرے ابیرہ پہلا دن آیا وے پہلا سپارہ سنایا وے تے ماں نالے قرآن سن دیئے تے نالے چھم چھم رون دیئے اے ماں باپ دیاں خواہشاں پوریاں کریا کر اے ماں باپ دیاں گلاں پوریاں کریا کر اے ماں باپ دے دل اندر حسرتا ہو منا انہاں دی زندگی دے اندر پوریاں کر دیا کرنا آج کئی ماں باپ دیاں خواہشاں نے میرا بیٹا کامیاب ہو جاوے تے بیٹا نشیاں دیاں محفلام در بینداوے ماں باپ رون دینے اللہ میرے بیٹے نو کامیاب کر دے تے بیٹا جواریاں دیاں محفلام در بینداوے نوجوانوں جنہ زندگی اندر ماں باپ دا کہنا نہیں جے منیا جنہ زندگی اندر ماں باپ دیاں خواہشاں پوریاں نہیں کیتیاں جنہ زندگی اندر ماں باپ دے اے دل دیاں حسرتاں پوریاں نہیں کیتیاں آج ماں باپ ٹور گے نے تے روم دے نظر آن دے نے رول دے نظر آن دے نے میرا تجربہ ہے جنہ ماں باپ دا زندگی اندر دل دکھایا جنہ ماں باپ نو زندگی اندر پریشان کیتا وے او ساری زندگی بندہ سکھ پا سکدا او سکھ نہیں جے پا سکدا ماں باپ دیاں تربیتاں دے اندر آیا کر میرے ابیرہ توجہ کرنا دارا لکھ آن بہارا ویچ گلشن تے مالی باغ دے وال مکھ پر تامنا نہیں آواز مارنی نہیں کسے ماں مانگو تے پت کہہ کے کسے سینے لامنا نہیں دل رو
روندا ہی رہندا وے تا صاحب کہ جان والیاں مڑ کے آمنا نہیں حضرت ابراہیم میر سیال کوٹی پہلا دن آیا رمضان دا قرآن سنایا دوجا دن تیجا دن تیاں دن چڑے آئے اللہ نے انہوں قرآن دا حافظ بھی بنا دیتا وے میرے ابیرہ قرآن دا قاری بھی بنا دیتا وے تے ایک پاسے ماں کہیں دیئے ایک پاسے منو رمضان دے جان دا غم میں تے ایک پاسے میرے پتر دے حافظوں دیاں خوشیاں نے رمضان دا مہینہ اے بڑیاں عظمتاں والا مہینہ نے اس مہینے دی قدر کرنا توجہ کرنا دارا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ ایک روزہ رکھ داوے آخری وقت توجہ جمعہ دا ٹائم مختصر ہونداوے میں چانم نبی پاک دے چاند فرمان سنے آنے جگام دے پیر علیہ السلام فرمان دینے جڑا بندہ ایک روزہ رکھ داوے آکھیا الصوم لی وانا اجزی بھی فرمایا جڑا بندہ روزہ رکھ داوے اللہ فرمان دینے میرے فرشتے ہو ایس بندے نے نماز پڑھی ایدیاں نیکیاں لکھ دیتیاں جامل ایدیاں نیکیاں لکھے آدے انہیں حج کیتا نیکیاں لکھو انہیں زکاة دیتی ہے نیکیاں لکھو انہیں اللہ دا کار بنوایا نیکیاں لکھو جڑا بندہ روزہ رکھ داوے مسلمانوں جڑا بندہ روزہ رکھ داوے نوجوانوں جڑا بندہ ایک روزہ رکھ داوے اللہ دا فیصلہ بدل گیا اللہ دا دستور بدل گیا اللہ تعالیٰ فرمان دینے الصوم لی وانا اجزی بھی فرمایا میرے فرشتے ہو میرے بندے نے روزہ رکھے آوے ہاں ہاں اللہ روزہ رکھے آوے سب کچھ گھر دے اندر موجود سی سب کچھ فریجاں دے اندر موجود سی اللہ فرمان دینے انہیں روزہ میرے واسطے رکھے آوے ایدہ اجر بھی میں کائنات دا رب خود دیوانگا ہٹ جاؤ تو سیدہ اجر لکھ نہیں سکتے انہیں میرے واسطے روزہ رکھیا الصوم لی وانا اجزی بھی فرمایا ایدہ اجر بھی میں اللہ خود دیوانگا ایک روزہ رکھن والا میرے ابیرہ دوسری روایت سنے آلے جگام دے پیر علیہ السلام فرمان دینے جدوں رمضان دا مہینہ آ جاندہ بینا اس مہینے دے اندر نبی پاک دا ایک غلام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اذا دخل شہر رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین فرمایا جڑا بندہ رمضان دا مہینہ آغاز ہو جاوے نا اللہ آسمان نام دے سارے دروازے انو کھول دیندہ وے آکھے اللہ جہنم دے دروازے انو بند کر دیندہ جے اللہ جنت دے دروازے انو کھول دیندہ وے جدو رمضان دا مہینہ شروع ہو جاندہ وے اے مسلمانوں اے رمضان دا مہینہ آقا فرمان دینے اللہ دی رضا دی خاطر اے نوجوانوں جو مرضی ہو جاوے اسا روزہ نہیں چھڑنا رمضان دی قدر انج کرنی ہے کہ رمضان جا کے کبے اللہ اینا مسلمانہ نے میرا استقبال کیتا وے اینا میرے نال محبت کیتی ہے میری قدر کیتی ہے نا تواڈے گھر دے اندر مہمان آوے نا قدر نہیں کریں گا قدر نہیں کریں گا او جا کے شکایتاں لاوے گا رشتہ دارانوں دسے گا میں اے دے گھر گیا میں قدراں نہیں ہویاں رمضان اللہ نو کہے گا اللہ اوے کنا بے قدریاں دے اندر مینوں بھیج دتا ہی رمضان دا مہینہ آقا فرمان دینے جڑا اس مہینے دی قدر کر داوے ایک روزہ رکھ داوے تے جدوں عصر دا ویلا ہو جاندا وے اوے مغرب تو پہلا دا ویلا ہوندا وے جڑی بندے دے منہ چوں بدبو اوندی ہے اوے بھائی بھی دور ہو جاندے نے ماں
بدنامی دور ہو جاندی ہے تے لوگاں نو جڑی سمیل آوندی ہے فرمایا او مینوں کستوری نالوں وی زیادہ عزیز ہے جڑا بندہ رمضان دا مہینہ پا کے روزے رکھ داوے اے نوجوانوں بدل اپنی زندگی فیصلہ تیرے اوپر آج زندگی تے مان کرنا میں نا اے بڑے بڑے فیصلے کرنا والے بڑیاں بڑیاں فیصلے بڑیاں بڑیاں پنچایتاں دے اندر بہن والے اپنے آپ نو دنا تے سمجھدار سمجھن والے میرے آقا نے آکھے آوے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے اے دنا بندہ عقل مند بندہ پتہ کون جے اسی سمجھنے جڑے ملک پاکستان دے جج نے اے بڑے سمجھدار نے فیصلے کرنے والے اے نانا میرا ویر میرے آقا نے فرمایا او سمجھدار بندہ دنا بندہ ہووے جڑا اپنی اے زندگی نو کو سمجھدا جڑا اپنی اگلی زندگی نو یاد رکھ داوے جڑا بندہ اپنے اگلے سفر نو یاد رکھ داوے جڑا بندہ اپنی آخرت والیاں منزلہ نو یاد رکھ داوے اور جڑا مومن بندہ ہوئے گا نا اور رمضان دے اندر شراب نوشی نہیں کرے گا جڑا مومن بندہ ہوئے گا نا رمضان دے اندر جوا نہیں کھیڑے گا جڑا مومن بندہ ہوئے گا نا موبائل تے لڈو نہیں کھیڑے گا جڑا مومن بندہ ہوئے گے نا وہ ارتگل ڈرامہ بھی نہیں ویکھے گا حضرت جی اے ارتگل اسلامی ڈرامہ فرمایا جڑا مومن بندہ ہوئے گا اور لوگوں اے ڈرامے دے اندر عورتاں میں آوندیاں نے بالکل جائز نہیں کئی بندے اللہ دی قسم میں انہاں بندیاں نو جاننا وا اے کئی بندیاں دی زندگی اندر رمضان آوندا وے اور روزہ اس وجہ تو نہیں رکھ دے آوندے نے سانو سگرٹ دی عادت اے سگرٹ دی خاطر رمضان دا قیمتی روزہ چھڑن والے میرے آقا فرمان دینے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے روزیاں نوزے نہیں رکھ دا اللہ دیاں نا فرمانیاں کر داوے فرمایا ایسا بندہ اللہ دے ہاں جدوں پیش ہوئے گا نا اللہ اس بندے تو اپنا چہرہ ہی پھیر لین گے دفع ہو جا نکل جا میرے دربار دے اندروں میرے ابیرہ عبداللہ بن عمر ذرا کبو رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر سفر تے گئے نے تے انہوں بھوک لگ جام دیئے نا اور جدو بھوک لگی کھانا تیار ہویا وے نا حضرت عبداللہ فرمان دینے اے نوجوانوں او ویکھو ایک بندہ سخت گرمی دے اندر اے بکریاں چرا رہے آجے اے بکریاں چرا رہے آ ساڑیاں عادتائیں نے اسی کلیاں کھانا نہیں کھاندے انہوں بلاؤ ساڑے نال کھانا کھا لوے اے نوجوانوں جڑی آخری گال اپنے دل تے لکھے آجے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے حکم دیتا اے غلام گیا اے نوجوانا اے گرمی دا موسم بکریاں چرا رہے ہمیں عبداللہ بن عمر دا حکم ہے آجا ساڑے نال کھانا کھا لے ساڑے نال بیٹھ کے کھانا کھا لے تے پانی پی لے اے آیا عبداللہ بن عمر نو کہندا وے ہمدا تہاڈا کھانا تانوں مبارک ہووے فرمایا الصوم میں روزہ رکھے آوے الصوم لی میں روزہ رکھے آوے حضرت عبداللہ فرمان دینے اے رمضان دا مہینہ کوئی نہیں رمضان دا مہینہ کوئی نہیں اے تو پھر بھی روزہ رکھے آمدہ میں اپنے ایک دن دی قدر کر رہے آما اے نوجوانہ ساری رات اللہ دیاں بغاوتاں کرنے والے اے سونے ایک بکریاں چروان والے دیاں گلنا اندہ عبداللہ جی اے جڑا زندگی چو ایک دن لنگ جاندہ جے اے موڑ کے واپس نہیں جے ہوندہ جدو زندگی دے اندر جڑا وقت گزر جائے او واپس نہیں ہوندہ اے گڑی گوس جاوے واپس آ جام دی جے اے بڑے بڑے ٹور جامن واپس آ جام دے جے اے لڑے ہوئے ٹور جامن واپس آ جام دے جے میں اپنی زندگی دے پتہ نہیں اللہ نے کنے کو زندگی رکھی ہے جوانی اندر ٹور جانا میں یا بڑا پہ اندر جانا میں ایک دن دی قدر کر رہا ہوں میں اللہ دے ہاں ایک دن پیش ہونا میں ہائے سانو ایک خیال نہ آیا اسا اللہ دے ہاں ایک دن
دن پیش ہونا میں غفلت دیاں زندگیاں گزارن والے ایک دن اللہ دے ہاں پیش ہونا رمضان دے مہینے نو اندہ سونے میں نفلی روزہ رکھیا ہویا وے نفلی روزہ جرا نفلی نہیں چھڑ دا نفلی روزے نال پیار کردہ اج دا مسلمان فرضی تو کنی کتر آندہ وے نانا میرا ویر اے دنیا مسافر کھانا پتہ نہیں کدوں ٹور جانا رب دی امنا فرمانی اندر نہ رہ جاویں اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جیتے ہوتے دل آیا اوہ بھول توڑیا جیتے ہوتے دل آیا اوہ بھول توڑیا ہر بندہ سمجھ دے رمضان آ گیا ہم دے آج میری طبیعت ٹھیک نہیں کل روزہ رکھاں گا کل آمدہ تھے ہم دے پرسوں چوتھ اور دن لنگ دے زندگی اندروں لنگ جاندے نے رمضان لنگ دا غفلت اندر لنگ جاندہ ہے اسے واسطے اللہ والا کھیندہ وے اندر بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جیتے ہوتے دل آیا اوہ بھول توڑیا ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے بہاراں دیاں ٹینیاں تے پھلانے نہیں آمنا ہس دیاں میں فلانے تینوں بھول جامنا حضرت جی اے میرا یار منو کہندہ روزہ نہ رکھ خیرے آندہ میں تیرے نال بڑا پیار کرنا میں تیرے لیے واسطے دعا کرانگا اوے کوئی بھی کسے دے کام نہیں جے ہوندہ اوے جڑیاں نیکیاں کرنی ہیں او دائی فیدہ ہونا میں عمل سے بنتی ہے دنیا جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے کسے یار پیچھے لا کے رب دی نافرمانی نہ کریں کسے یار پیچھے لا کے روزہ نہ چھڑیں کسے یار پیچھے لا کے آمدہ میں کل نماز پڑھاں گا ایک قبرستان سمندری دے پڑے پینے جنہاں نے کل روزہ رکھنا سی جنہاں نے کل نمازہ پڑھنیاں سن کل کر دیاں آج جہنم دے اندر چلے گئے نے آج قبر دے اندر چلے گئے نے اے بہارا چند دن تیرا ذکر ہونا بھول جانا سارے آنے اے بہارا دیاں ٹینیاں تے اے بھلانے نیامنا ہس دیاں میں فلانے اے تینوں بھول جامنا ایک دن ہونا تمہیں اے مٹی دام نشان ہوئے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے جڑا وقت زندگی چو لنگ جانا ہے واپس نہیں ہونا کسے پلیکھے اندر نہ رہا جے ایک منٹ ایک لمحے دی قدر کر دیا ہویا رمضان دا مہینہ ساڑی زندگی اندر آ گیا کئی ایسے لوگ نے جڑے رمضان اندر پچھلے موجود سن آج ساڑے اندر موجود نہیں پتہ نہیں روزہ پہلا نصیب ہونا کہ نہیں ہونا جیسا زندہ رہنا کہ نہیں رہنا اللہ کی دعا ہے اللہ سانو صحیح رمضان دا استقبال کرم دی اور سانو تیاری کرم دی اللہ توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب